پاکستان دے بہت بڑے عالم دین، بہت بڑے خطیب اور بہت بڑے مفسر اور بہت بڑے محدث حضرت علامہ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ، زباں پہ بار الہ یہ کس کا نام آیا کہ میری نطق میں بوسے میری زباں کے لیے۔ مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ فرماندے نے خود بیان کردے نے، پھر اگے کتاباں دے اندر موجود ہے، دعوت اسلامی دے مکتبۃ المدینہ تو آپ دے حالات زندگی تے جو رسالہ شائع ہویا اس دے اندر بھی موجود، اور کتاباں دے اندر بھی آپ دے حالات زندگی کے واقعہ موجود ہے۔ فرماندے نے میں نے تفسیر نعیمی لکھنی سی تو سوچیا احمد یار پہلے عمرہ کر دیں، پھر حضور دے روزے تے نہ کھڑے ہو کے تے اجازت منگاں گے، سونیاں قرآن تے کچھ لکھنا ہے، اجازت عطا کر دیں۔ فرماندے نے میں عمرہ تو بعد مدینہ پاک پہنچیا۔ آج نہ میرے بھائیوں میں ایک عرض کرنا چاہتا ہوں، ساڈا نوجوان جتنا یورپ جان دے خواب ویکھدا ہے نا، اتنا مدینے جان دی انہوں خواب نہیں آندے۔ آج ساڈے دل وچ جتنا واشنگٹن دیاں گلیاں وچ پھرن دا شوق ہے نا، اتنا مدینے پھرن دا شوق نہیں رہا۔ پھر اسی کہنے ہیں اسی حضور دے عاشق، جڑا حضور دا عاشق ہوندا ہے انہوں مدینے بغیر تے چین ہی نہیں آندا، راتی اٹھ اٹھ کے کہندا ہے بڑا چاہے زیارت دا، بڑی حسرت اے ویکھن دی، کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ۔ کدی اسی مدینے دی یاد میں تڑفے نہیں یار، عاشق تڑفدا مدینے دی یاد میں۔ فرماندے نے میں مدینہ پاک حاضر ہویا، میں آقا دی بارگاہ بھی سلام بھی پیش کیتا، وہ بندے نہ لطف لیندے سن حضور دی بارگاہ دا، تے اسی نہ اج بڑے ظلم کردے ہیں اپنے آپ تو، جالیاں تے پہنچ دیاں جتھے فرشتہ زندگی ایک واری ہوتا ہے تو دوبارہ قیامت تک دی واری نہیں آئے گی۔ انہاں جالیاں تے جتھے قبولیت بھی مرادہ منگن آندی ہے تے اسی اتھے فون کڈ کے تے سیلفیاں بنا دے ہوندے ہیں، او ہن تے یار نال گلاں کرن دا ویلا سی، ہن تے یار نال باتاں کرن دا ویلا سی۔ اسی کعبے گئے تے اتھے بھی فوٹو، تے اسی مکے آئے تے اتھے بھی فوٹو، تے مدینے آئے اتھے بھی فوٹو، سانو دکھلاوے نے مار دیتا یار۔ فرماندے نے میں مدینہ پاک دیاں نا دکانہ تے چلا گیا، کچھ کتاباں میں اتھوں ملیاں، میں تفسیر لکھنی سی مینوں پسند آ گئیاں، میں لے لیا، میں کافی سارا کاغذ بھی لے لیا خالی، با مدینے والے آقا دی بات لکھنی ہے تے کاغذ بھی مدینے لے لو۔ فرماندے نے مینوں نہ ایک دکان تے ایک پین بڑا پسند آیا، میں چک کے ویکھیا تے پارکر دا پین سی، مینوں بڑا ہی پسند آیا، لکھائی دی بڑی پیاری، میں قیمت پوچھی، انہیں جڑی قیمت دسی میرے کول ادھے پیسے بھی نہیں سی، بہت مہنگا پین سی، پیسے پورے نہیں تے کی بحث کرنی ہے، میں چپ کر کے رکھ دیتا، میں واپس چل پیا، میں دروازے تک نہ پہنچ دیاں 3 واری مڑ کے پیچھے ویکھیا پہلے، پر کی کراں پیسے جے نہیں۔ فرماندے نے رات پہ گئی، میں اپنے اس مکان جو کمرہ لیا سی میں سو گیا، صبح فجر ویلے اٹھیا، میں مسجد نبوی چایا، میں نماز پڑھی، ریاض الجنہ وچ بیٹھ کے درود پیا پڑھدا سا، اکھاں میریاں بند نے، توجہ آقا کریم والے، تو کوئی میرے کول آ کے بیٹھا تے انہیں ہولی جیا پوچھیا تیرا نام احمد یار ہے؟ فرماندے نے میں اکھ کھولی، میرا نام کون پیا پوچھدا ہے مدینے سے؟ میں ویکھیا تے کوئی دکاندار جدی دکان تے میں کل پارکر پین ویکھیا سی، میں کہیا ہاں میرا نام احمد یار ہے، کہندا گجراتوں آئے، میں کہیا ہاں گجرات دا رہن والا ہے، انہیں جیب بھی ہاتھ پایا تے کوئی پین کڈ کے دیتا، اے رکھ لے۔ مولانا فرماندے نے میں آکھیا میرا میرے کول پیسے نہیں، انہیں آکھیا کسے منگے نے تیرے کول پیسے؟ میں آکھیا اتنا مہنگا پین تو مینوں کیوں پیا دینا ہے؟ وہ دینا سسکیاں شروع ہو گئیاں تے رو کے کہندا مولوی میں تینوں نہیں جاندا، مینوں کئی سال ہو گئے نے مدینے رہنے ہیں،
تو میں ہر روز دعا کردا سا یا اللہ میں تیرے محبوب دے روزے دا گنبد تے ویکھدا کدی محبوب بھی وکھا دے مینوں کدی زیارت نہیں سی ہوئی مولوی تیری خاطر اج رسول اللہ نے مینوں اپنا دیدار کرایا اج سرکار میری خواب وچ آئے نے تے حضور نے فرمایا کل تیری دکان تے احمد یار نام دا میرا ایک غلام آیا سی وہ گجراتوں آیا ہے وہ میری عزت تے بڑا پیرا دیندا ہے انہوں پین بڑا پسند ہے دے کول پیسے کوئی نہیں میرا منگتا مدینے او خالی چلا جاوے اے گل مینوں پسند نہیں ہے اے مینوں چنگی نہیں ہے مہمان میرے تے میرے شہروں خالی چلا جائے تو صبح اٹھنا تے پین کڈنا ہے او تینوں ریاض الجنہ وچ بیٹھا ملے گا انہوں مل کے نام پوچھ کے تے اپنے ولو نہیں دینا کہنا اے تحفہ محبوب کریم نے کھلیا ہے اے تحفہ آقا کریم نے کھلیا مولانا کہندے نے میں پین لے کے تے چم کے اکھاں تے لگایا میں کھڑا ہو گیا میں روزے ول ویکھیا میں نعرہ مار کے آکھیا صدا وسدا